Yo te pego mañana, tú te pegas en اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه سيدنا ومولانا محمد بارك وسلم عليه یا الہ العالمین یا ارحم الراحمین اے مالک و مولا. میں ملک عباس نے رزق حلال دے وچوں اے اللہ تیرے رزق حلال ہو دتے ہوئے رزق دے وچوں اپنے بیٹے اویس کو دکان دا اہتمام کیتا ہے موبائل شاپ لا کے اے اللہ انہاں دے رزق حلال تے وسیع برکت عطا فرما. اے اللہ صحیح معنی مارکیٹ تے جویں حساب کتاب دے نال چلا دی توفیق عطا فرما. یا الہ العالمین یا ارحم الراحمین اے مالک و مولا تیرا فرمان ہے میرے کو منگو میں عطا فرماندا. اے اللہ اس سارا مجمع اس واسطے سارے مل کے دعا کرنے ہیں تیری بارگاہ دے. اے اللہ انہاں دے رزق حلال وسیع برکت عطا فرماویں. دن دگنے رات چنے انہاں کو ترقی عطا فرماویں اور صحیح معنی جویں دنیاوی دستور ہے شرعی لحاظ دے نال چوری چکاری کنو بد غیبت کنو بری صحبت کنو بری صحبت کنے بچاویں. صحیح معنی انہاں دے رزق حلال برکت عطا فرماویں اور مارکیٹ دے حساب نال جویں مارکیٹ کا حساب کتاب ان دے نال چلان دی انہاں کو توفیق عطا فرماویں. اے اللہ اور مارکیٹ جتنا دکاندار سارے نے کاروبار برکت عطا فرماویں. اے اللہ اور سب کو آپس اندر اتفاق کہ محبت نال زندگی گزارن دی توفیق عطا فرماویں. الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر. اے اللہ جتنا دوست احباب دعا خیر واسطے آئے بیٹھے میرے مولا انہاں دے نیک حاجتاں پورا فرماویں. انہاں دے رزق حلال تے وسیع برکت عطا فرماویں. اے اللہ انہاں سارے پیارے بھراواں دے صدقے میرے حال کی بھی رحم و کرم فرماویں. الہی کسی کو آسرا کسی بات کا مولا ہمیں آسرا ہے تیری ذات کا. الہی تو آسان کنی مشکلات تو فعل محمد علیہ السلام. صلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین. لا الہ الا اللہ محمد رسول اللہ. ختم مبارک Kau